تے بابر بھائی، اوہ جیہڑا 4 کلو بکرا آرڈر کیتا سی، تیار ہویا کہ نہیں ہویا؟ بالکل تیار آ سر، اوہ میں تساں کی دینا۔ چاول نہیں پسند آئے مینوں۔ بھائی جان، کھا لے نا، چھڈ دینے سی، نہیں سی کھانے۔ لسیاں، تازہ لسیاں، ایہہ دیکھو۔ بھائی ہوراں برف بائی کے نال رکھی، سوہنی جیہی پلیٹ لا دیو۔ کوئی نہیں جناب، ایہہ لو جی، پلیٹ ریڈی اے تہاڈی، ماشاءاللہ۔ ہائے ہائے ہائے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے جی، بالکل سیم سیم۔ ماشاءاللہ جی۔ جیہڑے کتنے فلیور ہونے نیں اس کول، اپنے کول؟ فی الحال ساڈے کول پنج ہے۔ تے بھائی جان، ہانڈیاں کیا پھرولن لگے ہوئے، خیر ہووے سویرے جی؟ کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ والو خیریت نال؟ تہانوں پتہ ہے کہ ایتھے ڈھابہ کھلا سی، چاول چھولے لاسٹ ٹائم نا کھادے سی تے بڑا مزہ آیا سی۔ اج میں بریڈفورڈ صبح صبح آیا، میں چلو جی ریڑھی آلیاں کول جا کے چاول چھولے کھانے آں۔ تے تھورنٹن روڈ تے ہی نیں بھائی ہور، تے ویکھدے آں ہے وی ہے کہ نہیں ایتھے۔ صبح صبح میں آ گیا جی چاول چھولے کھان واسطے بھائی ہوراں کول۔ سوہنے لگدا بھائی ہور صبح صبح کرسی سیٹ کر رہے نیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ سر جی، کی حال نیں؟ او جی، الحمدللہ، خیر۔ ٹھیک ٹھاک ہو؟ First class. عوام اتنی آئی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، ٹیسٹ تے ڈیپینڈ ہوندا ہے نا جی۔ ماشاءاللہ، ٹیسٹ اساں نے ایہہ جیہا دتا ہے، ٹھیک ہے۔ مینوں تے اچھا۔ پاکستان والا ٹیسٹ، برمنگھم، مانچسٹر، لیڈز، کدھروں کدھروں لوگ آئے نیں، ایون لندن تک لوگ کالاں پئے کردے نیں۔ اچھا، اوہ چاول چھولے کھواؤ سانوں۔ میں آکھیا 200-200 پاؤنڈ دا تیل ساڑ کے 5 پاؤنڈ دی پلیٹ کھان واسطے آ رہے نیں، تے ماشاءاللہ ایہہ ساڈے واسطے بہت ہی، کیونکہ ٹیسٹ تے ڈیپینڈ ہوندا ہے نا جی، ٹیسٹ تے ڈیپینڈ ہوندا ہے۔ تاں ہی میں بریڈفورڈ آیا سی، میں لاسٹ ٹائم بھائی کول کھادے سی، سواد تے بڑا سوہنا سی۔ میں چلو ہن وی بھکھ لگی سی۔ دیکھو نا، صبح صبح the time اور دھوئیں نکل رہے نیں۔ ہائے ہائے۔ چاول چنیاں دے، ہیں؟ تے نال بوٹی وی لا دتی۔ بوٹی وی لا دتی ہے سر، بوٹی وی لا دتی ہے۔ تے سلاد بڑا سوہنا جیہا سجا کے رکھیا۔ ماشاءاللہ، تکو نا جی، بالکل پاکستانی سٹائل۔ ہائے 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 ہائے، کیا بات ہے! ایہدا مطلب عوام شدائی ہو گئی تہاڈے کھانے تے۔ بالکل، بالکل، بالکل۔ فل پاکستانی ماحول۔ عوام آئے گی تے چس آئے گی۔ ہاں جی۔ ہاں۔ تے سرکار، بھکھ ڈاڈھی لگی ہے، اک سوہنی جیہی پلیٹ بنا کے سانوں وی دیو۔ اسی تابعدار، اسی بنا کے دینے آں تساں، اسپیشل پلیٹ بنا کے دینے آں تساں، پاکستانی ذائقہ۔ لوگ کہندے نیں اتنے ہیپی نیں، لوگ اتنے کہندے نیں ہیپی نیں، ٹھیک ہے، کہ آکھدے نیں کہ بھئی پاکستان یاد دلا دتا، سکول دیاں یاداں، کالج دیاں یاداں دوبارہ واپس آ گئیاں۔ بھائی ہوراں تاں یقین کرو کم ہی مکا دتا ہے۔ ٹیسٹ میں کافی جگہ کیتا سی ایہناں دا، پہلی دفعہ میں ٹیسٹ کیتا سی نا، آئے ہائے ہائے، مزہ آ گیا سی قسم سے۔ اج بریڈفورڈ میں آیا سی صبح ساجرے ساجرے، میں گھروں ناشتہ وی نہیں سی کر گیا۔ میں چلو جی بھائی ہور صبح صبح ہی لاندے نیں، 10 وجے ایتھے اوپن ہوندے نیں۔ میں چلو جی پلیٹ ایہناں کول بنوا کے آرام سکون نال ایتھے بہہ کے کھاواں گے۔ تے چاول چھولیاں دا تہانوں پتہ اک اپنی سواد ہوندا وے۔ گھر تسی بناؤ، اوہ فیل نہیں آئے گی جیہڑی بھائی ہور فیل تہانوں۔ تسی کہنا دیسی یار، ایڈریس تے دتا کوئی نہیں، کلے کلے ناشتہ کر کے آ گئے آں۔ سامنے ایڈریس لگا بھائی ہوراں دا نا، تھورنٹن سٹریٹ تے ہوندے نیں۔ تے پوسٹ کوڈ وی ہے تے موبائل نمبر وی بھائی ہوراں دا لگا۔ بھائی ہوراں ودھیا جیہا نا سیٹ اپ بنا کے رکھیا، فیملی اندر وی بہہ کے آرام سکون نال نا کھا سکدیاں۔ زیادہ لوگ گڈی چ بہہ کے کھاندے نیں، بھائی ہور کول پلیٹاں بنوا کے لے جاندے نیں، کہندے جی اسی گڈی چ ہی بہہ کے کھاواں گے۔ پاکستان والی فیل سانوں آئی۔ ایہہ لو جی، پلیٹ ریڈی ہے تہاڈی، ماشاءاللہ۔ ہائے ہائے ہائے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے جی، بالکل سیم سیم فیلنگ آ رہی ہے تہانوں ویکھ کے۔ آئے ہائے، کھاؤ گے تے بالکل ہور زیادہ آئے گی۔ جی، دھوئیں، دھوئیں۔ آئے ہائے۔ دھوئیں تکو، ماشاءاللہ۔ نالے صاف صفائی دا وی بھائی ہور ودھیا جیہا خیال رکھیا ایتھے۔ کیا بات ہے۔ آہا ہا۔ میں آہنا چس نہ آوے تے پیسے واپس۔ کیا بات ہے۔ تکو جی، ماشاءاللہ۔ سوہنا موہنا بنا کے دیندے نیں، بالکل ریڑھیاں والا سواد دین گے بھائی ہور ودھیا جیہا۔ تے آ گئی جی تری۔ آئے ہائے۔ ماشاءاللہ۔ ہائے۔ آئے، چسکے۔ کیا بات ہے۔ اسپیشل مصالحے ساڈے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے جی۔ سوہنی جی بھائی ہوراں پلیٹ تیار کر دتی ہے، ویکھو نا جی، کیا بات ہے جی۔ ایہہ اوہ پلیٹ ہے جیہڑیاں اسی ریڑھیاں تے کھاندے ہوندے آں۔ ریڑھیاں تے کھانے تے پاکستان وچ کھانے، ماشاءاللہ ہے۔ کھاؤ گے، سواد آئے گا، چس آئے گی۔ پاکستان نال تساں سکول دور یاد آ جائے گا، کالج دور یاد آ جائے گا، پنڈ دیاں یاداں تازیاں ہو جائیں گیاں تہاڈیاں۔ مطلب ہن پاکستان نوں جان دی ضرورت نہیں، جیہڑے 900-900 پاؤنڈ لا کے جاندے۔ ہن ایتھے ہی کھاؤ چاول چھولے۔ ایتھے ہی کھاؤ، ایتھے ہی کھاؤ، 5 پاؤنڈ وچ پاکستان والا بنوا لئی اے، بڑی سوہنی جی بھائی ہوراں بنا کے دتی تے گرما گرم بنا کے دتی ہے۔ بسم اللہ۔ ہائے ہائے ہائے، بہت زبردست سواد ہے۔ جیہلے فرسٹ ٹائم آیا سی، میں کھادے سی، میں بھائی جان اگر ریسپی تسی ایہہ رکھی نا تے دنیا دیوانی ہو جائے گی۔ تے بھائی ہوراں اوہی ریسپی رکھی ہے، بڑا سوہنا جیہا سواد ہے۔ نالے 5 پاؤنڈ دے اندر کی لبھدا سی؟ ڈرنک دے نال بھائی ہور سوہنی جیہی پلیٹ دے رہے نیں، بڑی ودھیا جیہی دے رہے نیں تے بھر کے دے رہے نیں۔ ایہہ نہیں کوئی دو چار چاول پائے تے اتے چھولے پا دتے۔ بھائی ہور کہندے جی کھلا کھاؤ، ودھیا جیہا کھاؤ۔ تے 5 پاؤنڈ دا کی لبھدا جناب؟ بھائی ہور کہندے اسی پیسے گھٹ بچا رہے ہاں، عوام دی سیوا زیادہ کر رہے ہاں۔ تے ماشاءاللہ صبح ناشتہ آیا ہے 10 وجے، کیا بات ہے۔ تے فیل انج ہی ہو رہیا پاکستان ریڑھی والے کول بہہ کے ناشتہ کر رہے ہاں۔ تے سواد پاکستان والے یار ہے ماشاءاللہ۔ محنت بھائی اوہناں بہت اچھی کیتی ہے۔ چھوٹا جیہا ایہناں سیٹ اپ بنایا ایتھے۔ کیہڑی چیز ہے جی؟ بوٹی ہو گئی تے چاول چھولے ہو گئے۔ تے اللہ تعالیٰ نے برکت کافی پائی ہے، کافی لوک بڑے دور دور توں آ رہے نیں، ایہناں کول کھا رہے نیں۔ تے چیز ودھیا جیہی ہے تے ماشاءاللہ اپنے پردیس دے اندر بڑا سوہنا جیہا کم کر رہے نیں۔ سانوں پاکستان جان دی لوڑ کوئی نہیں، پاکستان والے ذائقے سانوں یو کے دے اندر دے رہے نیں۔ تے اگر تسی وی کھانے نیں جناب، فیر دیسی جٹ دی پلیٹ نوں نہیں ویکھنا، فیر بھائی ہوراں کول بریڈ فورڈ دے اندر آ کے کھانا۔ ایڈریس میں بھائی ہور وی آئی گئے صبح صبح ناشتہ کرن۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر جی، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو؟ چاول چھولے کھانے واسطے آئی گئے ہو فیر؟ چاول چھولے کھانے تے آئی گئے جی۔ کیسا سواد ہے فیر؟ سواد تاں مزے نال۔ اچھا۔ ہاں، ایہہ تاں ہن بعد ہی پتہ لگسی بھائی۔ نہیں، ماشاءاللہ بنائے سوہنے نیں، طبیعت خراب نہیں کرنے والے۔ چلو، ایہہ تاں فیر بعد ہی پتہ لگسی۔ جیہڑے چاول چھولے نیں نا، ایہہ صاف ستھرے ماحول چ بھائی ہوراں بنائے تے بڑے پیار نال بنائے نیں۔ دتے وی اوہناں بڑے پیار نال نا۔ ہاں جی۔ ہاں، بس اساں اگوں کھانے وی پیار نال ہی آں۔ نہ، نہ۔ تے بھائی ہور وی آئی گئے، تکی گئے نیں دیسی جٹ سن ویڈیو تکیا تے پچھے پچھے اساں وی پجی گئے، کھانے پینے دے اساں وی بڑے شوقین ہاں جی۔ بالکل جی۔ تہانوں پتہ جتھے کوئی دیسی چیز لبھنی ہووے نا، کھلا میں پجی جانا، کیونکہ پاکستان تہانوں پتہ بندہ جاسی تے جاسی نا۔ تے ایہناں بھائی ہوراں یو کے دے اندر ہی پاکستان بنائی چھوڑیا۔ ایہناں اتنا یو کے چ پاکستان بنائی چھوڑیا کہ ماحول وی دیسی کری چھوڑیا نیں سارا۔ ایہہ تکو نا، باہر بہہ کے آرام نال کھان لگے آں۔ ریڑھیاں والی فیلنگ آئی رہی ہے۔ بالکل ریڑھیاں والی فیلنگ ہے جی۔ چلو ٹھیک ہے بھائی جان۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ سر جی، کی حال نیں؟ جی، اللہ دا شکر ہے جناب۔ سوہنی جیہی دھپ لگ رہی ہے جی، ماشاءاللہ۔ اج بڑے دناں بعد نکلی ہے دھپ، بڑے وی لوک آئے نیں، اوہناں نوں بڑا پسند آیا ہے۔ چیز یونیک جیہی ہے نا۔ جی، جی۔ کیونکہ یو کے چ میرا نہیں خیال کدھرے ہور کسے بندے سٹارٹ کیتا ہے۔ ہاں، بس ایہی ہے، اسی چاہندے آں کہ ذرا دیسی ماحول تھوڑا جیہا ہووے، لوک آن، انجوائے کرن، بلکہ ساڈی بھیناں وی آندیاں نیں، فیملیز آندیاں نیں، تے اوہ بڑا انجوائے کردے نیں ایتھے آ کے۔ تے نالے لوک نا پاکستان والی فیل لیندے نیں، پلیٹاں لے کے گڈی چ بہہ کے کھاندے آ جی آرام نال۔ جی، جی۔ حالانکہ تھوڑی بہت جگہ وی ہے تہاڈے کول، لوک کہندے نہیں، اسی گڈی چ بہہ کے کھاواں گے۔ گڈی چ بہہ کے کھاندے نیں، یس۔ تے فیر سانوں پاکستان والی فیلنگ آندی ہے۔ یا، بالکل، بالکل۔ نہیں، نہیں، بڑا سوہنا جیہا کم ہے جی، ماشاءاللہ۔ دو آئٹم رکھے نیں تے بڑے صاف ستھرے رکھے نیں۔ جی، بس سموسہ چاٹ ہے تے چاول چنا ہے تے چاول لوبیا ہے۔ تے لوک اوہی فی الحال انجوائے کر رہے نیں تے انشاءاللہ، نہیں، چلدا رہے گا انشاءاللہ۔ ایہہ ڈیمانڈ ہے ایتھے دی نا، لوک چاہندے نیں کوئی پاکستان والا ٹیسٹ ملے تے بھائی ہوراں ماشاءاللہ بالکل سوہنا جیہا ٹیسٹ دتا ہے۔ بالکل، بالکل، بہت نائس ہے۔ بندہ وی چنگا ہے، کھانا وی چنگا ہے، نیت وی چنگی ہے تے انشاءاللہ اس اللہ تعالیٰ برکت فیر پاندے نیں۔ جی، خالہ جی وی آ گئے نیں تے میں جی ایہناں نال ہی ملاقات ہو گئی ساڈی نا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ، کیسے ہو بیٹے؟ الحمدللہ خالہ جی، ٹھیک ٹھاک۔ تے ماشاءاللہ کیسا لگا جی، ایہناں ایتھے ڈھابہ کھول دتا ہے پاکستان والا؟ ہاں، ماشاءاللہ، بہت ہی مزہ آیا ہے۔ اک لک وی اوہدی دیکھ کے تے بہت خوبصورت ہے، بڑا اٹریکٹو ہے۔ اور فیر اچھے اچھے سارے کم کارکن ساڈے، اور ماشاءاللہ بڑی اعلیٰ کھانا، سپائسی، ٹیسٹی، ورائٹی، بہت زیادہ ورائٹی نہیں، لیکن جتنا ہے وے، نہیں، چیز تھوڑی ہووے، ستھری ہووے تے لوک دوروں دوروں آندے نیں۔ ہاں، دوروں دوروں آ جاندے نیں، پاگل ہو جاندے نیں۔ پاگل ہو جاندے، کیونکہ ایہہ ایسی چیز ہے نا، ایہنوں کھان واسطے پاکستان جانا پیندا ہے۔ ہاں، الحمدللہ۔ تے ایہناں کہیا جی پاکستان جان دی لوڑ کوئی نہیں، مہنگے مہنگے ٹکٹ خریدن دی لوڑ کوئی نہیں، تہانوں ایتھے اسی بریڈفورڈ دے اندر دیاں گے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ دیکھو جی، چنا جیہڑے پاکستان ریڑھیاں تے نہیں ملدے ہوندے سی۔ او، اچھا، اچھا۔ ایہہ اوہ والا کانسیپٹ بھائی ہوراں ایتھے کیتا ہے۔ ہاں، اسی بچپن وچ وی بتھیرے بتھیرے کھادے نیں، بہت اچھا لگدا ہے۔ تے اج فیر کھاؤ گے تے تہانوں بچپن یاد آ جائے گا دوبارہ۔ الحمدللہ، الحمدللہ، اللہ برکت پائے اور بہت مبارک کرے۔ آمین، سب پاسے۔ آمین۔ اللہ سانوں تہانوں آپس نے اتفاق پیار دوے اور اچھی کارکردگی ہووے تہاڈی۔ بالکل جی۔ لوک وی اسی توں، پردیس وچ کرنا، اوہدا اپنا لطف ہے بڑا زیادہ۔ تے نالے پاکستان والا ٹیسٹ دینا، ایہہ وی بہت اوکھا جیہا کم ہے، بھائی ہور بڑے سوکھے جیہے طریقے نال کر رہے نیں۔ پلیٹاں بھر بھر کے عوام نوں کھوا رہے صرف 5 پاؤنڈ دے اندر۔ او، واقعی بڑا ریزنیبل ہے بھئی، بہت۔ ٹھیک ہے خالہ جی۔ ہاں جی۔ تے بہت اچھا لگا تہاڈے نال گل کر کے۔ لگا۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ اندر وی بیٹھن دی جگہ ہے، باہر وی بیٹھن دی جگہ ہے۔ بالکل پاکستان والا ماحول بنا دتا۔ ماشاءاللہ جی، کھا کے مزہ آ گیا۔ تے بہت اچھے کھانے کھوا رہے نیں عوام نوں، کیونکہ مین روڈ تے ہے نا، اگر تسی پاؤ گے پوسٹ کوڈ، اوہ سائیڈ سٹریٹ تے لے کے آئے گا، فیر اس سٹریٹ توں سدھے مین روڈ تے جاؤ گے نا، تے بھائی ہوراں دا ڈھابہ آ جائے گا جی، چاہ بار، کیونکہ پوسٹ کوڈ تہانوں ایدھر لے کے آندے، اوتھے the post code ہے نہیں، تو لوکاں نوں مسئلہ۔ چاول چھولے کھائی آئی گیا۔ تسی وی آکھنے او بندہ پنجابی توں پوٹھوہاری آئی گیا۔ بالکل جی، ہن اساں آئی گئے آں ایدھر نے چاچا پلازہ۔ اتھے کوئی نا دیسی تڑکا بھائی ہور لانے سوہنا جیہا۔ میں چلو تکنے آں جی، بھائی ہور کیہڑا دیسی تڑکا لانے نے اتھے۔ میں جی انہاں نے وی تڑکے نال سواد گھنی گھنا۔ ایہہ جی دیسی تڑکا بڑا سوہنا جیہا بھائی ہوراں بنایا۔ چلو جلی کے تکنے آں۔ بھائی ہور کوئی پریشان جیہے لگنے، تکنے آں کیا کرن لگے وے۔ بھائی جان، ہانڈیاں کیا پھرولن لگے وے؟ خیر ہووے سویرے سویرے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بڑی پریشانی بنی بھائی، بکرا گمی گیا، نہیں لبھنا پیا۔ او بھائی، بکرا اتنا نکا سی جیہڑا ہانڈیاں چ لوڑن لگے وے او؟ سر جی، ہانڈیاں چ تساں باہنے آئے نا بکریاں کی اج کل۔ اچھا۔ ہاں ہاں، او ہن پتہ نہیں، ہن سمجھ نہیں اچھنی پئی۔ بھائی، ایسا ہانڈی جو سے آخری ایہہ پھرن لگی ہے۔ اتنا نکا وی نہیں ہے، انہاں دواں چ می شک سا، لیکن اے لو جی، اتھے ہی ہے۔ اتھے ہی ہے بکرا؟ اتھے ہی ہے، اتھے ہی ہے۔ منو فیر، ایڈے بڑے بکرے کی نکی جیہی ہانڈی وچ اساں قید کری رکھی ہوئی نا، بوتل وچ۔ ایہہ بکرا پاکستانوں آندا سی جیہڑا اجے وی آکھنا میکی پاکستان بھیجو۔ اے تے نہیں وجہ، لیکن انہاں کرتوت پاکستانی بکریاں آلے ہی ہے۔ اچھا۔ ہاں۔ ایہہ جناب او پھری ماری کدے ادھر کدے ادھر، آخر آیا کٹوی وچ ہی آ۔ ہائے ہائے، بھائی، انہاں ہانڈیاں بڑیاں سوہنیاں سوہنیاں رکھیاں نے بھائی جان، کیا کرن لگے ہو انہاں کی؟ سر، ایہہ کرنے کیا، تساں جیہاں بھرا دوستاں کی دیسی ککڑ کھلانے آں، دیسی بکرا کھلانے آں، اس توں علاوہ جناب سجیاں کھلانے آں، ملائی بوٹیاں کھلانے آں، منڈے بڑے بڑے کھلانے آں۔ ہور منڈے وی ہونے؟ ہاں جی، منڈے اتھے ہر چیز۔ تے دیسی تڑکا لائی کے کھوالنے ہو؟ سر، ہر چیزاں کی تڑکا لانے اور دیسی گھیو تے مکھنے نال۔ ہائے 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 ہائے۔ یقین منو، ایسو کھاسو تساں بڑا ہلا کھائی۔ بھائی جان، گلاں نال تے مکھن تساں بہوں لایا۔ سر جی، اساں خالی گلاں نال نہیں، اندر پراپر دیسی مکھن رکھیا، تساں کی دسنے آں، پراپر مکھن۔ ایہہ نہیں ہے کہ او جیہڑا لبھنا شاپاں ہوروں تے اس کی جناب۔ میں کیا پتہ بھائی ہور خالی گلاں نال ہی مکھن لان لگے۔ نہیں سر، مکھن اج کل ویسے ہر بندہ دوئے کی لائی جانا پیا، لیکن اساں گلاں نال والا مکھن نہ او والا مکھن نہیں، کھوالے والا مکھن لانے ہو؟ کھوالے والا مکھن انشاءاللہ کھاسو تے ٹیسٹ تساں کی دسی کہ مکھنے the taste. ایہہ کوئی چلے شلے ویچنے وی ہو جے کہ عوام ساڑی تکنی؟ چنگے پیسے لبھی جان تے ویچ وی چھوڑنے آں۔ اللہ۔ اج کل تساں کی پتہ سارا رولا ہی پیٹا ہے نا۔ ہاں جی۔ تے ایہہ دسو بھائی جان، اتھے گل کرنے آں تے کیا خیال تسی آیا بھئی انگلینڈ دے وچ اپنا پاکستان والا سواد گھن کے آندا تساں؟ اصل بھائی جی سچی دساں نا، کیونکہ میں وی پاکستان ہی رہی تے آیا، 30، 35 سال عمر سی جتھے آیا، تے او بار بار اتھوں پیسے لائی جانے سی پاکستان جلیا جی، اوہے پرانے کھانے کھائیے جیہڑے ساڑے ماں پیو بنانے ہونے سے، بزرگ بنانے ہونے سے۔ اتھے کسے جگہ کوئی خاص اس طرح چیز نہیں سی لبھنی۔ تے فیر خیال آیا کہ چلو اس نے چ شروعات کرنے آں۔ والدہ ہوراں نال گل کیتی خاص کری تے۔ جی، جی۔ تے انہاں آکھیا، پتر کوئی مسئلہ نہیں، انگریڈینٹس سارے، ریسپیاں میں دساں، تے بناؤ تساں۔ الحمدللہ بہترین قسم نا سواد ہے جی، کھاسو تے انشاءاللہ تساں کی۔ میں وی آکھاں، ہن تساں گل کیتی نے، ریسپی امی ہوراں نی ہے جی؟ جی جی، امی ہوراں نی ہے بالکل۔ تائیں میں آکھاں بھائی ہوراں نے ہانڈیاں نا سواد اتنا زیادہ کیاں اچھنا؟ اتھے سر جو مرضی ہے کرو نا، تساں کی او سواد نہیں لبھنا، لیکن اگر تساں نے او پروسیس سارا او والا ہے نا، انگریڈینٹس سارے او والے، انشاءاللہ تساں کھاؤ تے انشاءاللہ یاد کرسو کہ واقعی پاکستانی ٹیسٹ اور ٹریڈیشنل ٹیسٹ۔ ہائے ہائے ہائے۔ چلو ادھر جلنے آں جی، ادھر میں بھائی ہور ہانڈیاں، بکرا لبھی گیا ہن۔ بکرا لبھی گیا جی، ہن کوئی مسئلہ نہیں۔ شکر ہے لبھی گیا، نہیں تاں تساں پتہ بکرا نسی جائے تاں قابو نہیں اچھنا۔ چلو جی، ہن کیا کریے، ایہہ کجھ تے کرنا پینا نا، بکرے کی قابو کرنا ویسے میکی اچھنا ہے۔ اچھا۔ ہاں، میں آپو ذبح شبح وی کرنا رہیا پاکستان وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اتھے والے بکرے تھوڑے جیہے نا، او اصیل بکرے وے۔ او یعنی اتھرے بکرے نہیں ہن، لیکن ایہہ ہے کہ قابو کری کنے، دوست ہے، او قابو کری ذرا اس کی کپی ٹکی چائی دینے تے اگے اساں ہانڈیاں چ بانے، ایہہ ہانڈی نسی گیا۔ بنایا تے بڑا سوہنا جیہا ہے جی۔ بس جی، پاکستانی سٹائل رکھیا، میں کہیا کہ ترتیب وی اس نی اوہے جیہی رکھی ہے کہ لوک اچھن نہیں، او والا تاثر ملے نا۔ بھائی، کوئی بہنے نی جگہ شگہ وی رکھی ہے یا خالی باہر ہی بہہ کے کھانا؟ سر، دسنے آں تساں کی، بالکل او نہیں ہونا، ڈھابا ہی آکھنے اس کی، بہنے والی جگہ جیہڑی ہونی چھوٹی جیہی۔ اچھا۔ ایہہ جناب اساں بڑی پوش قسم نی جگہ ہی ہے، کوئی 8 توں 10 بندے بہی جانے اندر، تساں تکو نا جناب، مزہ آسی۔ اوئے ہوئے ہوئے، اوئے اندر پورا سسٹم رکھے بھائی ہوراں۔ سر، سسٹم پورا ہے۔ کیا بات ہے، بڑا سوہنا جیہا بنائی کے رکھیا۔ لائٹنگ شائٹنگ، فل ماحول ہے نا سر۔ پر بیڈاں ہی ہے نا سر، ایہہ تکو۔ او کئی واری ہونا بڈھی گھر نہ وڑن جائے تے فیر ایہہ جگہ تساں کول اویلیبل ہے، مطلب۔ دو ترے دفعہ آپو اتھے ہی ستا، کوئی مسئلہ نہیں۔ اللہ۔ ہاں۔ ایہہ کدرے اپنے واسطے تے نہیں بنوائی نال؟ آخر برے ویلے کوئی پتہ نہیں ہونا، اس واسطے پہلے ہی اپنی حفاظتی اقدامات کرنے۔ ٹھنڈ شنڈ باہر بہت ہونی ہے فیر۔ نہیں سر، ڈبل گلیز ہے، ہیٹر سسٹم ہے اندر سارا، بجلی لگی ہے، ہر چیز موجود ہے۔ ہر چیز لبھسی۔ ہر چیز۔ ایہہ دیکھو نا جی، بھائی ہور کھانا کھان لگے وے، کوئی پرانٹھا شرانٹھا بھائی ہوراں ہی منگائی گھندا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جناب۔ جناب، کیا حال ہے؟ الحمدللہ ٹھیک، سناؤ۔ ٹھیک ٹھاک، کیا ناں بھراؤ نا؟ احسن۔ احسن۔ تے بھائی جان، کیا کھائی رہے ہو سویرے سویرے؟ آلو والے پراٹھے جناب۔ آلو والے پراٹھے؟ جی ہاں۔ کیا بات ہے، تے نال کیا چیز رکھی ہے؟ لسی۔ ہائے ہائے ہائے، سواد آیا کھائی کے؟ زبردست ہے، تے کم کرن نہیں دینا، پہلے آ کھانا کھاؤ۔ اللہ۔ جی ہاں۔ اوہدے پیٹا چ کوئی چیز ہوسی تے بندہ کم کرسی نا۔ ہاں۔ کیا خیال ہے؟ پیٹ پوجا، فیر کم دوجا۔ ہاں جی، تے ماشاءاللہ جی، ایندا مطلب انہاں نے کھانے سوہنے ہونے۔ ریئلی نائس جی، ریئلی نائس، ماشاءاللہ۔ پاکستان والا سواد ہونا۔ مزہ آ گیا جناب، اج ساگ وی آرڈر کیتے آ۔ اچھا، ساگ وی آرڈر کیتے آ۔ پرانے دور وچ جس طرح اوہ چکی نہیں سی ہونی، دانے پیہنے سی، آٹا بننا ہونا سا۔ ہاں۔ اج کل اوہ جیہا پوڑاں نال آئس کریم بننی اے۔ اچھا، ایہہ آئس کریم۔ پوڑی اس کی آکھنے نا، اوہ جیہڑا ہونا اے۔ کیا بات ہے جی، بڑی سوہنی۔ ایہہ اس نا تساں کی تھوڑا دسی چھوڑاں، اس نا جیہڑا پروسیس ہے، جیہڑا آئس کریم بننے نا، اوہ ایہہ ہے کہ کمپریسر والی مشین ہے، نارمل کمپریسر جیہڑا فریج، اے سی وغیرہ، گڈی نے اے سی چ ہونا ہے۔ اچھا۔ اس کی اتنا ٹھنڈا کری چھوڑنا ہے کہ اس نے نال جدوں آئس کریم والا جیہڑا، اچھا، جوں ٹچ ہونا ہے نا، تے اوہ آئس کریم نی شکل اختیار کرے۔ ماشاءاللہ۔ اوہ جیہڑی توا آئس کریم نہیں سی ہونی، اینالاگ سسٹم نال جیہڑا اوہ مارنے والے سکریپر جی اکٹھی کری تے جناب اس توں بعد اوہ بن جانی سی۔ اچھا، مطلب جھٹ پٹ چ آئس کریم تیار ہو جانی۔ سارا تکو تساں، ایہہ ہن اگلا جیہڑا فیز آ، اوہ ایہہ آ کہ جوں جوں جمنا جاسی تاں آئس کریم نال تیار ہونی شروع ہو جاسی۔ ودن سیکنڈز ہن اگے ایہہ دیکھو ہن بننا شروع ہوئی گیا۔ تے پتہ فیر اپنی نیو جنریشن بہت پسند کرنی ہے۔ ایہہ دیکھو نا۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے جی۔ منٹاں سیکنڈاں ہی آئس کریم تیار ہے جی۔ ہاں جی، اس نوں جتنا تھوڑی سپیڈ زیادہ کرساں، اتنی زیادہ ایہہ بننی جلسی۔ اچھا۔ لیکن فی الحال اساں اس کی سپیڈ جیہڑی ہے اوہ تھوڑی گھٹ رکھساں تاکہ ایہہ ساری ہن آئس کریم بننا۔ پر اچھنے نیں اتھے کھانا کھانے توں بعد تکو ہن کتنا فائن بنانی ہے پئی۔ کیا بات ہے، بڑی سوہنی جی چیز ہے ماشاءاللہ۔ جی، جی، جی۔ تساں آکھنے عوام اچھے دیسی کھانے تے ولایتی وی نال ہووے جی۔ کیا سمجھے ہو فیر؟ بالکل، ہاں جی۔ چیز ڈفرنٹ ہے جی۔ ایہہ کھاؤ نا سر، کھائی چیک کرو تساں۔ ماشاءاللہ جی۔ جیہڑے کتنے فلیور ہونے نیں اس کول، اپنے کول؟ فی الحال ساڈے کول پنج ہیں۔ پنج فلیور؟ جی۔ ٹاپنگ اپر کرنے آں پنجاں فلیور۔ ماشاءاللہ جی، بھائی ہوراں آئس کریم بڑی سوہنی جی بنائی ہے، میں ہن کھائی کناں، دل ساڑا وی کری گیا، بسم اللہ۔ ہائے ہائے ہائے۔ نالے ماحول کھلا، اگے پچھے نی ٹریفک تکو، پاکستان والا ماحول پائی ہے نا اتھے کہ۔ بھائی جان، سواد بہت سوہنا اس نا ویسے۔ سواد تاں ایسی نا سر، چیز جے ولایتی ہے۔ ایہہ پہلی واری میں یو کے کھادے، میں آکھیا یو کے چ ہور کوئی وی نہیں کرنا ہونا ایہہ۔ فی الحال تک ہی نہیں جی گزریا۔ ایہہ ادھر کوریا وچ تے چائنا وچ تے چلنی پئی ہے، انڈیا چ کافی مقبول ہے، لیکن نالے آئس کریم نا وی سواد ہے نا، بنانا اک علیحدہ گل ہے۔ جی، جی۔ جیہڑا اس نا اپنا سواد ہے نا، نیچرل ٹیسٹ، اوہ وی بہت زبردست ہے۔ کیونکہ چیز بنائی کنے، پر آئس کریم نا سواد نہیں دئی سکنے۔ جی ہاں۔ تے بابر بھائی، اوہ جیہڑا 4 کلو بکرا آرڈر کیتا سی، تیار ہویا کہ نہیں ہویا؟ بالکل تیار ہے سر، اوہ میں تساں کی دینا، اج تساں کی مٹکیاں سمیت دیساں۔ مٹکیاں سمیت دیسو؟ لیکن مٹکے واپس کری جائے اگلی دفعہ ایسو تے۔ ایہہ نہ آکھسو ہن۔ ہن مٹکا اک واری گیا ہو گیا۔ ایہہ نا جیہڑا بندہ اچھے آکھے نال مٹکا وی دیو، اساں تے گئے آں نا فیر۔ تائیں فیمس بندہ، دیسی تڑکا تائیں لگنا جی۔ جے 30 نا گوشت دیا تے نال 60 نال مٹکا دے چھوڑیے۔ ویسے بھائی ہوراں مکھن بہوں لایا سی، پر مکھن بھائی ہوراں گلاں نال صحیح لایا سی، چیزاں نال، اس نال وی سواد ودھیا نا، تے بکرے نال وی سواد بہوں سی۔ دوئے تے اساں بہوں کھانے رہنے آں، پر بھائی ہور سپیشل بکرا کرنے نیں اتھے۔ تے آنے بکرا کھاسو تے دوئے بکرے بھلی جاسو، ہیں بھائی جان؟ بالکل سر، انشاءاللہ تساں اپنا ریویو ضرور دیا ہے۔ چلو جی، ہن تکنے آں، بھائی ہور آئے سی، دیسی مکھن وی ساڈے کول ہوسی، اوہ وی تکنے آں، واقعی دیسی مکھن وی ہے یا خالی ولایتی مکھنا کی دیسی بنائی کے کھوالنے؟ سر، اوہ دسنے آں تساں کی، بس اک منٹ۔ چلو جی، جلنے اگے، ایہہ کھادا، ہن بکرا آسی تاں فیر تکنے آں، بکرا ایہہ نہ ہووے وچوں ہی نسی جائے۔ بکرا ہوراں نے بڑا اوکھا جیہا قابو کیتے آ۔ ہاں جی۔ ہن نسی رہیا۔ اچھا، جیہڑا نسنا سی، نسی رہیا۔ بھائی، ایہہ کیا پکائی رہے ہو؟ او جناب، کیا آنے سے انگلینڈ گچھو تتیاں ہواواں نہ لگن۔ ہاں جی۔ اتھے تتیاں کیا جناب، اتھے روز تندورے وچ کدے ادھر سی تنے ہونا، کدے جناب ادھر آئس کریماں وچ۔ ہن جناب، ایہہ ساگا ہی تڑکا لانا پیا۔ تائیں میں آکھاں جی، خوشبو کوئی جانی پچھانی جی ہے۔ سر جی، تکو نا فیر ایہہ ساگ اتھے لبھسی تساں کی؟ ایہہ تکو نی لسی والا ساگ۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ تڑکا جناب ہن لاساں، اس کی دھونی وی لاساں نال۔ تڑکا ہور ہونا، دھونی ہور۔ اچھا، دھونی لگسی تاں فیر ایکسٹرا سواد ہوسی جی۔ سواد اصل فیر ایسی نا۔ اس سائز نے پراٹھے تساں کی پورے یو کے نہیں لبھنے انشاءاللہ۔ تکو گول مٹول۔ تے سائز وی کافی مناسب ہے جی۔ بہت زبردست۔ ایہہ تے ہالے سادہ پراٹھا، فلنگ والا اس توں بڑا ہونا۔ اچھا، اچھا۔ تے ایہہ جناب تکو نا جی، اس کی لو وی آخنے تے کلو وی آخنے۔ ہائے ہائے۔ اس نے جیہڑا منڈا پکنا ہونا، اوہ تقریباً 20 توں 21 انچ بڑا منڈا ہونا۔ ماشاءاللہ۔ جیہڑا کھانا اوہ یاد کرنا اور بار بار آنا۔ کیا بات ہے جی۔ اچھا۔ بار بار تساں اک گل کرنے سے او، مکھن لانا پیا، مکھن لانا پیا۔ ایہہ اوہ مکھن۔ اچھا، ایہہ اوہ مکھن ہے۔ ایہہ اوہ مکھن۔ جس کی تساں لان لگے اس وقت۔ جی، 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 ایہہ مکھن لانے آں اساں۔ اور ایہہ دیکھو، بالکل جناب اصلی مکھن ہے، ایہہ اوہ والا مکھن نہیں ہے۔ ٹھیک ہے، ایہہ تکو۔ ہائے ہائے، گھراں نا بنیا۔ گھراں نا بنیا مکھن ہے۔ مدھانیاں رکھیاں ہوئیاں اساں جناب، باقاعدہ اوہی پروسیس سارا ہے جیہڑا پاکستان نا ہونا۔ کیا بات ہے۔ انشاءاللہ ایسو تے سواد ایسی، صاف ستھرا ماحول ہے، تساں تکو۔ ایوری تھنگ نائس کلین رکھی ہوئی۔ جی، جی، بالکل۔ اتھے نے جیہڑے سٹینڈرڈ ہے اس نے مطابق الحمدللہ۔ ماحول تساں کی پاکستانی لبھسی، مطلب چیزاں پاکستانی تے ماحول انگلینڈی۔ انگلینڈ۔ تے ایہہ کیا رکھیا تھا اس نے اندر؟ اس نے سارے ہن دسنے نا۔ ایہہ ساریاں چیزاں دسی جانا تے فیر ساڑے راز فاش ہوئی جانے۔ اوئے ہوئے ہوئے۔ اس نے کچھ چھپائی تے رکھیا۔ خاص بھائی، ادھر کیا لکائی کے رکھیا ایہہ دو چیزاں؟ تکو نا جناب، ایہہ تکو نا ادھر کیا۔ اوئے ہوئے۔ ایہہ تکو نا لسیاں، تازہ لسیاں، ایہہ تکو۔ بھائی ہوراں برف باہی کے نال رکھی ہوئی، گرمی نا موسم ہے جی۔ ہاں جی۔ اوئے ہوئے۔ ایہہ دیکھو نا سر، مزہ آیا کہ نہیں؟ ایہہ ودھانا دیسی تڑکا۔ ہائے ہائے۔ تے ایہہ اگے دیکھو نا مدھانی سمیت ہی، ایہہ گلنی اسے وچ ہی بنانے آں سر۔ اچھا۔ ایہہ دیکھو نا سسٹم ایہہ رکھیا۔ اج کل ویسے میں دوئی آندی وی بجلی آلی، ایہہ کیونکہ بہت لما وقت ہونا سا، سچی بات ہے، ایہہ مونڈھے ترٹی جانے سے۔ بندہ سپیشل رکھیا جیہڑا ساری دیہاڑی لسی بنانا سا۔ میں ہن اوہ گلاں رہیاں کوئی نہیں ہے جی۔ آہو، اپنے چ نہیں رہی، اوہ بندہ جیہڑا رکھیا سا، اوہ آہنا بھائی ایہہ کم ماڑے کول نہیں ہونا۔ میں کہیا چلو فیر۔ ایہہ نال مرتبان رکھے بھائی، ایہناں چ کیا بند کیتے؟ ایہہ سر تکو نا ادھر، چائی تے تھک نہیں نا۔ او بسم اللہ۔ دسنے آں نا جناب، ایہہ تکو نا وچ اچار۔ اوئے ہوئے ہوئے۔ کیا سمجھے ہو؟ خوشبو ایڈی سوہنی آئی۔ ہن اساں نواں تیار کر رہے ہاں بھئی، ہن سرا لگا انشاءاللہ کل تک فیر۔ ایہہ اچار آپوں بنانے ہو؟ جی سر، آپوں نہ بنانے، میں جھوٹ کیسے بولیے۔ ایہہ اک بھائی ہے جیہڑے بنانے دیسی اچار، انہاں کولوں بائے کرنے آں، اوہ کل ایسن دینے واسطے۔ لیکن ٹیسٹ اس نال تساں کی اوہ آنے اساں گھر ہی بنانے آں۔ واللہ اعلم، اساں انہاں نی زبانی پر، انہاں نی زبان پر یقین کر رہے ہاں۔ لیکن ٹیسٹ اس نا بڑا پیارا ہے، یقین منو کہ کھادا ہے، بلکہ تساں کھلانے آں، چیک کریا کیسا ٹیسٹ ہے۔ ماشاءاللہ جی، دھپ وی بڑی سوہنی جیہی چڑھی ہے جی۔ ساڈا روڈ اجے وی نہیں کھلا، ویکھو نا، روڈ کلوز، پتہ نہیں کیہڑے سن چ جا کے کھلے گا۔ سڑکاں کوائٹ نیں اج، ٹریفک حساب دی ہے۔ باس ساڈا باہر گیا، گڈی ساڈی ہے کوئی نہیں ہے۔ اوہ گیا شاپنگ کرن اپنی بھیناں دے نال۔ میں کہیا تسی جاؤ شاپنگ کر کے آؤ۔ لگدا جی میں گھر آیا تاں کہ ساڈے مہمان وی آئے سن ماشاءاللہ۔ تے انہاں کی اک مشین آ گئی سی، اوہ ڈلیور دین آئے سن۔ تے میں آکھیا سی کدھر لیٹ آسن بھائی، انہاں نے نہ، ڈلیوری اساں ٹائمے پر دینے آں۔ تے السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ، کیا حال ہے؟ کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ، اپنی ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ ڈلیوری بڑی کوئک دین لگے ہوئے سر جی۔ بس یہ ٹائم پر انشاءاللہ، الحمدللہ۔ کیونکہ ساڈے بھائی آکھیا سی اسی مشین چاہینی ہے، تو تساں نی ویڈیو تکی سی نے۔ جی، جی۔ تے میں بھائی ہور اپنے تساں ٹینشن نہیں کرنی، توڑ دئی کے جاسن۔ توڑ انشاءاللہ، الحمدللہ، بالکل۔ جی۔ کیونکہ اوہ جیہڑی انہاں کول دوئی مشین ہے نا، جی، ایہہ جی، ایہہ جی مشین انہاں کول ہے، تے آہنے چارجنگ بہوں ہے اس نے۔ جی ہاں، بالکل۔ اس میں 1.69% چارج کرنے ہیں۔ بالکل۔ تے جیہڑی تساں نی تکی سی نے، تے آہنے سن 1.25 ہے۔ جی ہاں، اوہ ایہہ مشین ہے جی، ہن جی۔ ایہہ والی مشین اساں گھندی ہے جی۔ فیر تساں پچھو جی بھائی ہوراں کول کیہڑی شے سی؟ تے تھوڑا جیہا اس نے بارے دسی اوڑو، جیہڑے ساڈے بھین بھرا تکنے، جنہاں دی دکاناں شکاناں، کوئی کاروبار ہن، تے انہاں کی پتہ لگی جاسی۔ ٹھیک ہے، اس مشین جیہڑی ہے نا، ایہہ آبویسلی اس نے بلٹ ان سم کارڈ ہے۔ اچھا۔ ریسپشن آٹومیٹکلی پہنچی، جیہڑا سٹرانگ سگنل ہوسی نا، جس علاقے چ ہوسو نا، automatically pick up the strong signal، ٹھیک ہے نا۔ اس توں علاوہ جیہڑا اس نا جیہڑا ایہہ سائن کرسو نا کانٹریکٹ، اس نا سروس اینڈ کیئر نال سائن کرسو۔ اچھا۔ ٹھیک ہے نا۔ اور اگر کوئی مشین پارٹ ٹوٹی جائے نا، خرابی جائے نا، اساں اسی فری آف ریپلیسمنٹ، اس نے replacement free of charge send کرساں، ایک ہور مشین سینڈ کرساں فری آف چارج۔ اوہ اس واسطے ہونا نا، اگر کوئی خراب خروب ہوئی جائے۔ خرابی خروبی جائے مشین، اساں ریپلیسمنٹ فری آف چارج سینڈ کرساں۔ ویسے اس نال ہور کوئی کانٹریکٹ نہیں ہے؟ کوئی نہ منتھلی چارج ہے، نہ لینڈ رینٹل ہے۔ اور اس لیے اس نا جیہڑا نا ریٹ وی مطلب 1.25% ریٹ ہے۔ 1.25% ریٹ۔ 1.25 ریٹ ہے۔ اس نا کوئی منتھلی چارج کوئی نہیں، نو لینڈ رینٹل، تے nothing for the cost of the machine. تمہیں پتہ اج کل کیش ختم ہوئی گیا، ہر بندے کیش مشیناں ہی رکھیاں، ہر بندہ آہنا جی ساڈے کول تاں کارڈ جے، گھننے ہو تاں گھنو، نہیں تے نہ سہی۔ بالکل ایہہ گل ہے۔ ہاں، تے ایہہ بھائی ہوراں نا نمبر وی میں تساں ایہہ مینشن کری چھوڑنا، ایہہ بھائی ہوراں نا نمبر ہے۔ اگر کسے بھین بھرا کی چاہیدی ہے مشین، کسے نا کاروبار ہے، کجھ وی، تے بھائی ہوراں نال رابطہ کری سکنے ہو۔ بھائی ہور یو کے چ کتھے وی ہو تے تساں ڈلیوری دیسن جی۔ ٹرسٹ پائلٹ نے ریویوز انشاءاللہ پڑھی کنے جگ مارے جے، خود میرے ریویوز ہن جیہڑے اتھے۔ ہاں جی، ریویو وی تساں چیک کری سکنے ہو، تسلی بخش والا کم ہے۔ تے سوہنی جی مشین تے سروس وی سوہنی جی دیسن۔ الحمدللہ۔ میں جی بھائی ہور ساڑا فائدہ کرنے آئے، میں جی جیہڑے بھین بھرا تکسن آکھسن جی ایہہ کتھوں گھندی ہے مشین، میں جی تساں نا ہی فائدہ کری چھوڑنے آں۔ جزاک اللہ، thank you. تے کیا ناں جی بھائی جان اپنا؟ میرا ناں ضمیر افضل ہے۔ ضمیر افضل۔ تے پاکستان کیہڑے علاقے نے؟ پاکستان نے آراں، کس آراں۔ کس آراں، چکسواری نے ہو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیوں میں اک واری ایڈورٹائز کیتی سی، کافی لوکاں انہاں کول مشیناں گھندیاں۔ تے ساڈے بھائی سن آنے دیسی بھائی اساں کی وی گھنی کے دیو، تے بھائی فوراً دئی گئے۔ بس ٹائم پر انشاءاللہ، ایوری تھنگ۔ ہاں، تے thank you so مچ سرکار، تساں آئے ہو۔ جزاک اللہ۔ تے بھائی ہوراں کی دینے، انہاں نی تے ٹینشن دور کرنے آں۔ انہاں ہیڈیک دور ہوسی انشاءاللہ۔ کیونکہ ہر بندہ کارڈ دینا اج کل۔ ایہہ گل ہے۔ تو آنے سو اس نال چارجنگ زیادہ ہے۔ میں فیر ٹینشن نہیں لئی، بھائی جی آئی گئے۔ تے بہت شکریہ سر۔ ماشاءاللہ جی، ساڈے اک بہت ہی پیارے بھائی آئے نیں، کہندے دیسی جٹ تہاڈے پچھے پچھے اسی تہاڈے گھر وی پہنچ گئے۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ سر جی، کی حال نے؟ بس جی الحمدللہ۔ تسی ٹھیک ٹھاک ہو؟ ودھیا ہو؟ سرکار کیہڑے علاقے چوں آئے؟ اسی سٹینز توں آئے آں جناب، اوتھے لندن۔ اچھا، اچھا۔ اسی ایہناں نوں ملن آئے آں بریڈفورڈ تے، ایہہ کہندے آ بس دیسی جٹ نوں ملنا، دیسی جٹ نوں ملنا۔ اچھا۔ ہاں۔ نہیں، تہاڈی پیار محبت ہے جناب، ساڈے دروازے ہمیشہ بہت پسند کرنے آں تہاڈی ویڈیوز، ہمیشہ دیکھنے آں، سب توں وڈا فین ایہہ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے دو فین پچھے نیں، اوہ لک گئے نیں سانوں ویکھ کے۔ دکھاؤ بے شک۔ ہاں جی۔ کیمرہ گھماؤ۔ کیمرہ گھماؤ۔ کہندا جی کیمرے اگے نہیں آنا، پر تہاڈی ویڈیو بڑے شوق نال ویکھدا۔ مہربانی جی۔ نہیں جی، بڑی پیار محبت ہے جناب، تسی ساڈے گھر آئے ہو۔ تے میں تاں کہیا سی بابا کوئی روٹی ٹکر کھا کے جانا، نہیں جی، ملاقات ہی کرنی۔ اسی کھا کے ہی آئے سی ساڈے لئی۔ اچھا۔ Next time you come as well. چلو انشاءاللہ، انشاءاللہ ضرور جی، کیوں نہیں۔ تے thank you so much sir جی، بہت شکریہ تہاڈی پیار محبت دا۔ اللہ حافظ، تہاڈا شکریہ۔ نہیں نہیں، تہاڈا شکریہ ساڈے کول ہویا جی، اسی تے ویہلے بندے آں ماڑے، ہاں جی۔ نہیں نہیں، وڈی وڈی ہستیاں تے ساریاں نوں شوق ہے ملنا۔ نہیں جی، اسی ماڑے جیہے لوک آں، وڈی ہستی تسی بنا دتا سانوں۔ اللہ دا کرم ہے سارا جناب۔ تے بہت شکریہ سر۔ اج تے ملاقاتاں ہی ملاقاتاں ہو رہیاں نیں۔ پہلے بھائی آئے سی، ہن فیر ایہہ بھائی آئے نیں، ماشاءاللہ کافی دیر گپ شپ لائی اے۔ تے کہندے جی اسی تہاڈے فین آں۔ میں جی اسی تہاڈے فین آں، تسی ساڈے فین او ماشاءاللہ، تہاڈی وجہ نال، ساریاں دی وجہ نال رونقاں نیں۔ میں اسی جے ماڑے جیہے بندے آں، تسی سانوں سیلیبرٹی بنا دتا اے۔ تے بیٹھے کوئی نہیں، کہندے نہیں نہیں اسی جانا، بس تہاڈے نال درشن کرنے سی، ملاقات کیتی اے۔ تے بڑی خوشی ہوئی اے تے مینوں وی اوہناں دے نال مل کے بڑی خوشی ہوئی اے۔ یقین کرو، ایہہ چاہت ہی ہوندی اے نا، بغیر کسے لالچ توں ہوندی اے تے بندہ کسے نوں جا کے ملدا اے۔ تے فیر ساڈا وی تے فرض بندا نا، تھوڑی جیہی چاہت اسی وی وکھا دئیے، دل کھول کے وکھا دئیے۔ امید کردے آں جی تہانوں چھوٹا جیہا ولاگ ساڈا پسند آیا ہونا، ماڑا چنگا جیہڑا اسی تہاڈے نال کیتا شیئر، نہیں وی پسند آیا ہونا، ویکھ لینا، نہیں تے اگے کسے نوں وکھا دینا۔ پہلے اسی گئے سی، چاول چھولے کھادے نیں، یقین کرو اتنا زبردست جیہا سواد اے، پتہ انج لگدا پاکستان بہہ کے کسے ریڑھی والے کول کھا رہے آں، انجوائے کر رہے آں۔ فیر دیسی تڑکا والے کول گئے آں جی، بالکل اپنے دیس والا سواد یو کے لے کے آ گئے نیں۔ بکرا شکرا کوہندے نیں، ساگ تے گھر دے کھانے عوام نوں کھواندے نیں ودھیا جیہے طریقے دے نال۔ تے ماشاءاللہ اوہناں دی امی جی دی ریسپی، امی جی دی ریسپی فیر غلط تے ہو ہی نہیں سکدی۔ تے ماشاءاللہ کافی انجوائے کیتا، تھوڑا بہت ہی اسی تہاڈے نال شیئر کیتا۔ اک ودھیا جیہی فنی جیہی ویڈیو وکھانے آں جی۔ ایہہ اسی بنائی سی اک نا تھوڑی جیہی، تے وکھانے آں جی دیسی جٹ مفت دیاں چیزاں کھان واسطے کی کجھ کردا اے جی۔ جیب چ پیسے نہ ہون تے بندہ کھانا کھاندا ڈردا وی رہندا اے، پھڑیا وی نہ جاواں۔ تے فیر ویکھو دیسی جٹ نال بھائی ہوراں کیتا کی اے۔ فنی جیہی ویڈیو، ایہنوں غلط مطلب نہیں لینا، خالی انجوائے کرنی اے۔ بھائی جان، چاول پسند نہیں آئے۔ کھادے کنے نیں بھائی جان؟ میں کھادے نیں۔ پیسے کنے دینے نیں؟ چاول نہیں پسند آئے مینوں۔ بھائی جان، کھا لے۔ کھلا لگدا کوئی دیسی چیزاں کردے نیں، ویکھدے آں جی ایتھے جا کے۔ پہلے تے ایتھے ہے نہیں سی، ایتھے بہہ جاندے آں۔ اوئے ہوئے۔ ہاں جی بھائی۔ سرکار، کوئی آرڈر وی لے لیا کرو، اگے پچھے پھردے رہندے او۔ سر، حکم کرو، حکم کرو۔ سرکار، سنیا ایتھے کوئی چاول چھولے مل رہے نیں، کوئی سوہنی جیہی پلیٹ بھائی جان لے کے دیو۔ سر جی، چھولے چاول کھاؤ گے، بوٹی چاول کھاؤ گے؟ ایہہ دسو۔ ایہہ چھولے چاول، کیونکہ تہانوں پتہ بندہ میں دیسی آں۔ ٹھیک اے۔ تے سوہنے جیہے بنا کے لیانے نیں۔ تے بھائی جان، کوئی نواں ہی لگے گا کم تے آیا، ایپرن تاں بندہ سدھا لا لیندا اے۔ بھائی جان، جلدی چ ایہی ایپرن سی تے لا کے آ گئے آں۔ کم بڑا بزی اے۔ اچھا بھائی جان، بھکھ لگی اے، زیادہ ٹائم ضائع نہ کرو، سوہنے جیہے بنا کے لیاؤ۔ استاد جی، اک پلیٹ لانا، سپیشل جیہی کر کے لانا ذرا، پیاری کڑھائی والی۔ بھائی جان، لے وی آؤ، اک پلیٹ کہی سی تے تسی تے ٹائم ہی لا دتا۔ بھائی جان، چیک کرو کیسی پیاری کڑھائی والی پلیٹ لا کے لیاندی اے تہاڈے واسطے۔ مینوں ایہہ دسو بھائی جان، کوئی ہور کم کوئی نہیں تہاڈے کول؟ بھائی جان، کوئی ہور چیز چاہیدی اے؟ میں ایس وجہ توں کھلوتا واں۔ ہن میں کھاواں وی نا، ہن میں نہیں، نہیں، کھاؤ، تہاڈے شکل ویکھاں یا میں پلیٹ کھاواں؟ بھائی جان، تہاڈے واسطے لیاندا، کھاؤ۔ جیلے لوڑ پئے گی بھائی جان، بلا لاں گے اسی۔ ٹھیک اے بھائی جان، کھاؤ۔ کھان تے دیو۔ کھاؤ بھائی جان، کھاؤ۔ ویسے چاول تے بڑے سوہنے نیں نا۔ شکر اے، بھکھ وی بڑی لگی سی۔ ایہہ بالکل پاکستان ریڑھی والی سواد اے نا۔ ہاں ہاں، مزہ آ گیا ویسے۔ بھائی ہور گئے کدھر نیں ویسے نا؟ جیب چ پیسے وی کوئی نہیں تے پلیٹ وی میں ایہناں کول لوا۔ چاول تے کھا لئے نیں، ہن سارے پیسے میرے کول ہے کوئی نہیں۔ بھائی کدھر گئے نیں؟ ایہہ نہ ہووے کدھرے پھڑیا جاواں تے فیر مار۔ چپ کر کے نکل چلدے آں۔ بھائی جان، ہیلو، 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 ایدھر، ایدھر، ایدھر۔ بھائی جان، ایہہ کنے کھادے نیں؟ بھائی جان، چاول پسند نہیں آئے۔ کھادے کنے نیں بھائی جان؟ میں کھادے نیں۔ پیسے کنے دینے نیں؟ چاول نہیں پسند آئے مینوں۔ بھائی جان، کھا لئے نا، چھڈ دینے سی، نہیں سی کھانے فیر۔ بھائی جان، پیسے نہیں ویسے نا، میرے کول غلطی ہو گئی۔ بھائی جان، رعب تے پا رہے جے، پٹھی ایپرن تے پٹھی ٹوپی، ہن میں کی کہواں، ہیں؟ بھائی جان، غلطی، بھکھ لگی سی، میں ویکھیا نواں کھلا ایتھے۔ نواں کدوں کھلا اے؟ ساڈا ایڈا بزی جا رہیا اے، اوس ٹائم رعب پا رہے سو، فٹافٹ پلیٹ لیاؤ، فٹافٹ لیاؤ، فٹافٹ پیسے لیاؤ۔ فیر دے دیاں گے نا۔ فیر کدوں؟ ویسے چاول نہیں، نہیں، چاول ہنے کہہ رہے او مزہ نہیں آ رہیا، ہنے کہہ رہے او۔ نہیں، مزہ آ رہیا سی، میں ویسے کہہ رہیا سی، میں شاید۔ بھائی جان، پیسے۔ بھائی جان، کوئی بھانڈے شانڈے دھوانے نیں؟ نہیں، نہیں، بھانڈے آپ دھوواں گے اسی، پیسے دیو۔ ہن میں کی کراں بھائی جان، ٹھوڈی نوں ہتھ لاواں؟ نہیں، نہیں، پیسے، پیسے کڈھو۔ نہیں بھائی جان، بھائی جان، پولیس نہیں، بھائی جان، پیسے، پیسے، پیسے۔ کوئی موبائل شوبائل ہے، اوہ دیو۔ تلاشی دیو، چیک کراؤ۔ ایہہ رکھ لو بھائی جان، فیر میں۔ بھائی جان، ایہدا اچار پانا اے، پھڑو ایہنوں۔ بھائی جان، کی کر رہے او؟ 500 دی چیز اے۔ 500 دی نئیں، ایہنوں جیب چ رکھو۔ ہور کجھ ہے جی؟ چیک کراؤ ذرا جیباں۔ یار، عجیب اے، غریب بندہ وی نہ ایس دنیا چ۔ جاؤ۔ چلو۔ ہاں جی، بالکل جی، کوشش تے میں بڑی کیتی سی، بھائی ہوراں میرے فون ای رکھ گھدا، میں کوئی ہور چیز دتی، بھائی نئیں، فون دے تے ہن توں جا، جیلے پیسے لے کے آویں گا تاں فیر فون تینوں دیواں گے۔ ایہہ ویسے اسیں چھوٹا جیہا فنی بنایا سی چاند بھائی دے نال، پر تھوڑے بہت اسیں ٹوٹکڑے لاندے رہندے آں، زندگی انجوائے کردے رہندے آں۔ کی خیال اے، سیریس زندگی تاں کافی گزار لئی اے، تھوڑی بہت ہنسی مذاق وی ہونا چاہیدا اے۔ تے لازمی دسنا جی میرا ایہہ ولاگ تہانوں کیہو لگا، اچھا لگا، نئیں لگا، فیڈبیک لازمی دینی اے۔ تے زندگی رہی تے فیر ملاں گے۔ تے مینوں دیو اجازت، اللہ سوہنے دے حوالے۔